نال کچھ نہیں ہوتا کوئی تویزہ نال کوئی مرے آ کہ جی میرے ساڑھے تو بڑا جادو ہو گیا ماما پہنا بڑی شک کر دیا بڑا جی او جادو میرے تے فلانے میں نو مار دیتا میں مرن تے آ گئی میرا فلانا جڑا انج کر گیا رشتہ دار میرا رزق بند اوے رزق انہاں دے ہاتھے اوے چلیا رزق انہاں دے ہاتھ ہوئے تے تو ایک سا زمین تے ایک قدم رکھ کے نہیں ٹر سکتا ہے ایک کم وقت تیرا ایک سید ایک منٹ جینا نہیں پسند کر دے تو تے سینے تے مونگ ڈال کے ٹر رہے ہیں کیڑا رشتہ دار ہے جڑا تانوں پسند کرتا ہے اللہ دی قسم چک کے کہدا میں اج کل دے او دنیا دے مارے لوگ دنیا دی حوث دے وچ مبتلا رشتہ دار حقوق کھانے والے زمیاں نو غصب کرنے والے چپے چپے دا حساب کرنے والے ناپ کے ذرے دینے والے انہاں کولوں تسی امید رکھدے ہو کہ ایک کر کے تہاڈی موت دا سبب بنن گے اے تے تہانوں دعا سا نہ آن دیون اگر انہاں دے اختیار وچ ہوے یا جادوگراں دے اختیار وچ ہوے ایک بندہ کہنے لگا جی میرے کول بڑا مجرب چیز ہے میں تو بدلا دینا میں کہ یار باہر مملکت دیاں بڑے بڑے شخصیتاں جن عالم اسلام دے دشمناں کچل کے رکھ چھوڑیا کم وقتاں نے مسلماناں نو اے ماں دو چار سربراہاں دے نام دینا میں تو تویز لے کے یار اللہ انہاں نہ سر تے لے وینا ایک تا ہن اللہ کیتا آپ ہی لے گیا اگر تواڈے دے وچ اے تویزاں تے انہاں جادواں کوئی اثر ہویا تے حکومت تانوں کیوں نہ بلاوے عالمی سطح تے لیڈراں دا سر لینے واسطے تانوں پیسے کروڑاں روپے دے ہونا وہ تانوں کھندے نہیں انہاں نوں پتہ ہے چٹ کے فراڈی اے توتے دسنے والے فال کڈنے والے قسمتاں دیاں لکیراں ہاتھ تک کے لکیراں دسنے والے تیری زندگی اتنی ہے تو کل اینج ہو گیا اے لے 500 روپیہ جی اے جی 1000 روپیہ میں تویز لکھاں گا تبدیلی ہو جائے گی دسو جی اندازہ لاؤ جج نہیں مندا تھانے دار نہیں مندا گل نہیں مندا مرضی اپنی کردا ہے تے اللہ انہاں دے فراڈیاں دے لکھنے نال اپنی تقدیراں بدل چھوڑ سی سوچو ایسا چو نہیں مندا محلے دا تے اللہ انہاں دے تویزاں نال مقدر بدل سی لوگاں دے حد ہو گئی یہ صرف امت مصطفیٰ وچ وبا پئی ہے پہلی امتاں وچ نہیں آئی یہ کیا چیز ہے کیوں پیر خانوں کو اولیاء اللہ کی درگاہوں کو بدنام کر رہے ہو تم لوگوں کی تو کوئی اوقات نہیں ہے نہ کوئی باپ دادا نہ کوئی پہچان لیکن جن آستانوں کی پہچان ہے باپ دادے ہیں جن کے شریعت پر ساری زندگی جن کی گزری عمل کیا اور امت کو درس دیا ان لوگوں کو تو کم از کم بدنام نہ کرو وہ آج کل نمی نسل آ لی جناب جتھے پیر صاحب دا نام سنن اتنے کہہ دینا اچھا جی ماشاءاللہ پیر صاحب بھی آ گئے وہ سمجھتے ہیں پتہ نہیں یہ بھی فراڈیاں چون پھر پتہ لگتا ہے جی یہ فلانے صاحب ہونا اچھا یہ تو چلو کوئی اللہ رسول دی گل دس دیں تے مطلب ہے کہ صرف ہے نہ تکو کہ اے فلانی جگہ دا پیر ہے اے بھی تکو چیز کے رہے